جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے لوک جیہڑے نیں اوہ آپدے حقوق واسطے نکلے نیں باہر تے انڈین میڈیا نے ایہدے اتے ڈھول وجانا شروع کرتا کہ جیویں پاکستان دے وچ احتجاج ہویا تاں کشمیر انڈیا دا ہو گیا۔ پہلے آپدے گھر سنبھالو اور آپدے گریبان چ جھانکو۔ انڈیا دی آپدی عوام مہنگائی نال مردی پئی اے۔ تہاڈے میڈیا نوں پاکستان دا آٹا زیادہ سستا لگدا پیا اے۔ تہاڈے آپدے کسان دلی دیاں سڑکاں دے اتے مہینہ مہینہ بہندے آ، احتجاج کردے آ اور سردی اور گرمی سہندے آ، پولیس دیاں لاٹھیاں کھاندے آ اپنے لک اتے، لک تڑاندے آ اپنا۔ ادوں تاں تہاڈے چینلز دے اتے کوئی وی بریکنگ نیوز نہیں چلدی۔ اور حالانکہ انڈیا دے اندر جیہڑا اے منی پور جلدا پیا، تسیں عورتاں نوں برہنہ کر کے اوہناں دی پریڈ کراندے آ۔ آپدے گریبان چ جھانکنا سکھو پہلے۔ خالصتان دیاں تحریکاں چیک کر لو، کاکروچ جنتا پارٹی چیک کر لو، منی پور دے وچ جیہڑے حالات نیں اوہ چیک کر لو۔ ہر پاسے انڈیا تتر بتر ہویا پیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج کل جیہڑا معاملہ چلدا پیا اے، تہانوں ساریاں نوں پتہ ہی اے کہ پاکستان دے وچ جیہڑی صورتحال اے، اس صورتحال نوں لے کے انڈیا دے وچ بہت ساریاں چیزاں گردش کردیاں پئیاں نیں اور انڈیا نوں پاکستان دی ہر خبر دے وچ اپنی نک پاؤن دی جیہڑی اک عادت اے نا، اوہ اج تک برقرار اے۔ اج دا ولاگ وی ایسے بارے چ اے۔ ایدھر جناب جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے لوک جیہڑے نیں اوہ آپدے حقوق واسطے نکلے نیں باہر تے انڈین میڈیا نے ایہدے اتے ڈھول وجانا شروع کرتا کہ جیویں پاکستان دے وچ احتجاج ہویا تاں کشمیر انڈیا دا ہو گیا۔ پہلے آپدے گھر سنبھالو اور آپدے گریبان چ جھانکو۔ کشمیر دے وچ ماڑی جیہی وی کتے ہلچل ہوندی اے تاں تسیں کہندے آ کہ جی کشمیر آزاد ہو گیا پاکستان دے کولوں۔ کشمیر پہلے ہی آزاد اے۔ انڈیا دی آپدی عوام مہنگائی نال مردی پئی اے۔ تہاڈے میڈیا نوں پاکستان دا آٹا زیادہ سستا لگدا پیا اے۔ تہاڈے آپدے کسان دلی دیاں سڑکاں دے اتے مہینہ مہینہ بہندے آ، احتجاج کردے آ اور سردی اور گرمی سہندے آ، پولیس دیاں لاٹھیاں کھاندے آ اپنے لک اتے، لک تڑاندے آ اپنا۔ ادوں تاں تہاڈے چینلز دے اتے کوئی وی بریکنگ نیوز نہیں چلدی۔ ادوں تاں تہانوں کساناں دی آواز دہشت گردی نہیں لگدی ہیگی۔ اور جدوں پاکستان دے وچ کوئی بولدا اے تاں تسیں اوہنوں فوری طور دے اتے جمہوریت نال جوڑ دیندے او۔ ایہہ تہاڈا دوہرا معیار اے۔ پاکستان دے وچ، آزاد کشمیر دے وچ عوامی ایکشن کمیٹی دے لوک احتجاج کردے پئے آ، پر ایہناں دے وچ بہت سارے انتشاری ٹولے وی ہیگے نیں جو کہ اس طرح دا بیانیہ کردے آ جو کہ تسیں اپنے ٹی وی چینل تے چلاندے او۔ اور حالانکہ انڈیا دے اندر جیہڑا اے منی پور جلدا پیا، تسیں عورتاں نوں برہنہ کر کے اوہناں دی پریڈ کراندے آ۔ تہاڈے انڈیا دے وچ گھر جلدے پئے نیں، بچے بھکھے مردے پئے نیں، لیکن نہیں، انڈیا دی حکومت دی ساری نظر ہیگی اے پاکستان دے وچ، پاکستان دے آزاد کشمیر دے وچ۔ کیوں بھئی؟ وجہ؟ کیوں تہانوں آپدے اندر دا گھر صاف کرنا کیوں مشکل لگدا اے؟ اور دوجے دے گھر دے وچ انگلی چکنا اور ٹنگ اڑانا تہانوں بہت آسان لگدا اے۔ تہاڈے آپدے شہراں دے وچ مسلماناں دے گھر جیہڑے نیں، اوہناں دے اتے بلڈوزر چلائے جاندے نیں۔ ایون کہ رمضان دے مقدس مہینے دے وچ مسجداں دے وچ تسیں نعرے بازی کردے او، عید دے اتے تسیں فساد کراندے او، لیکن اس ٹائم تہاڈا میڈیا اکھاں بند کر لیندا اے۔ ادوں تاں انڈیا نوں، بلکہ انڈیا دا جیہڑا گودی میڈیا اے، ایہنوں سارا کجھ بڑا چنگا لگدا اے۔ تہاڈے نوجوان بے روزگار نیں، ایہہ دوجے ملکاں چ بھج نس کے جاندے آ۔ کیوں بھئی؟ آہ جیہڑی کاکروچ جنتا پارٹی تہاڈے وچوں نکلی اے، ایہہ کتھوں نکلی اے؟ ایہہ کاکروچ جنتا پارٹی تہاڈے کتھوں نکلی اے؟ دسو نا ذرا اک واری۔ اس گل دا کوئی جواب نہیں ہیگا۔ اور خاص کر کے ایہہ بیانیہ بار بار بنانا کہ جی ایہہ جیہڑا کشمیر اے، ایہہ جیہڑا پاکستان دے کولے اے، پاکستان دے قبضے والا کشمیر اے، ایہہ آکیوپائیڈ کشمیر اے۔ تے جیہڑا کشمیر تہاڈے کولے ہیگا اے، جیہڑا مقبوضہ جموں کشمیر اے، اوہدے وچ تسیں کی کارستانی کردے او؟ آکھے جی کشمیر بنے گا انڈیا۔ انڈیا دے تاں آپدے ٹکڑے ہون والے ہیگے نیں کہ تسیں کس طرح اس وادی دے وچ ظلم کردے پئے او کہ دنیا نہیں دیکھدی پئی؟ تسیں مقبوضہ کشمیر دے وچ لکھاں فوج کھڑی کیتی اے، انٹرنیٹ سروس بند کیتی اے، کاروبار بند کیتے اے، نوجواناں دے اتے پابندیاں لاندے او اور کہندے او کہ جی آزاد کشمیر دے لوک تہاڈے نال آنا چاہندے آ۔ تسیں ایہہ پروپیگنڈا کردے او کہ آزاد کشمیر دے لوک تہاڈے نال آنا چاہندے آ۔ جو مقبوضہ کشمیر دے وچ تسیں کشمیریاں دا حال کردے او، اس دے باوجود آزاد کشمیر تہاڈے نال ملنا چاہندا اے؟ نہیں۔ آپدے گریبان چ جھانکنا سکھو پہلے۔ خالصتان دیاں تحریکاں چیک کر لو، کاکروچ جنتا پارٹی چیک کر لو، منی پور دے وچ جیہڑے حالات نیں اوہ چیک کر لو۔ ہر پاسے انڈیا تتر بتر ہویا پیا اے، لیکن فیر وی پاکستان دے وچ انتشار پھیلانا، پاکستان نوں تقسیم کرنا، ایہہ ناپاک قسم دی سازش کردے آ۔ ایسی سازش، جیہڑی ایہہ سازش اے نا، جیہڑا ایہدا گٹھ جوڑ اے، ایہہ جیہڑا انتشاری ٹولا احتجاج دی آڑ دے وچ کجھ ایسی منصوبہ بندی کردا پیا اے کہ پاکستان دے وچ مزید افراتفری اور انتشار پھیلے۔ میں اوہدا اگلا ولاگ کر کے تہانوں ثبوت وی دینی اے اس چیز تے۔ لیکن پہلے آپدے گریبان چ جھانکنا سکھو۔ ایہہ اچانک پی او کے جیہڑا نا تہاڈے واسطے اینا امپورٹنٹ کداں ہو گیا؟ ہر تہاڈا ایرا غیرا، نتھو کھیرا پاکستان، پاکستان اور آزاد کشمیر دے بارے چ اج کل بولدا پیا۔ اک گل کن کھول کے یاد رکھنا، آزاد کشمیر آزاد سی، آزاد کشمیر آزاد ہے اور آزاد کشمیر آزاد رہے گا۔ اور آزاد کشمیر پاکستان دا اٹوٹ انگ وی اے۔ اور آزاد کشمیر دے لوک جیہڑے نیں، اوہ اینے دماغی طور تے ہلے نہیں ہیگے کہ کسے دیاں وی انگلاں تے نچ لین۔ ایہہ تسیں صرف انڈین اور باقی اک ہور ہیگے نیں ساڈے، جنہاں نوں نویں نویں حکومت ملی اے، اوہ نچدے آ گھنگرو پا کے تہاڈیاں انگلاں تے۔ ایہہ پاکستان دشمن جیہڑا تسیں اپنا بیانیہ بنانے آ، فلماں بنانے آ، ایہہ بہت پرانا ہو گیا۔ دنیا ایہہ ساریاں چیزاں ہن دیکھنا نہیں چاہندی ہیگی۔ تے پاکستان دی عوام نوں خوفزدہ کرن دی بجائے آپدے مسائل دیکھو پہلے، اپنی مہنگائی دیکھو، بے روزگاری دیکھو، ظلم دیکھو۔ فیر تسیں جیہڑے آہ چار پنج لوک لائے آ نا اپنے پاکستان دے خلاف بولن واسطے کہ پاکستان تاں بس ٹٹن والا ہی ہیگا اے، تے گل یاد رکھنا، پاکستان 1947 توں کھڑا ہیگا سی اور ہر سازش سہہ کے وی پاکستان اج وی کھڑا اے۔ پاکستان تن جنگاں لڑ کے وی کھڑا اے۔ دہشت گردی دا طوفان جھیل کے وی پاکستان آپدے پیراں دے اتے کھڑا اے۔ بتھیرے آئے پاکستان نوں ڈیگن والے، لیکن پاکستان دے پیر ڈانواں ڈول نہیں ہوئے۔ تے تسیں جنا مرضی زور لا لو، جنا مرضی پروپیگنڈا کر لو، جنیاں مرضی یوٹیوب دے اتے ویڈیو بنا بنا کے سٹو، جنے مرضی فیک نیوز چلاؤ، کشمیر پاکستان دا ہے، پاکستان دا ہی رہے گا۔ کشمیر دی ہر گلی، ہر پہاڑ، ہر دریا پاکستان دے نال محبت کردا اے۔ اوتھے دیاں ماواں آپدے پتاں نوں پاکستان دے نعرے سکھاندیاں نیں۔ اوتھے دا بزرگ پاکستان دا پرچم جیہڑا اے نا، اوہ سینے دے اتے لاندا اے۔ تے تسیں زبردستی کسے دا دل نہیں جت سکدے ہیگے۔ دل جتن واسطے جذبہ محبت دا ہونا بہت ضروری اے، اوہ نہیں ہیگا تہاڈے کولے۔ ٹھیک اے، تسیں کردے پروپیگنڈا، لاٹھی چک لئی، ظلم کرتا، فلانا ڈھمکانا، نہیں۔ بہرحال، ایہہ جیہڑا انتشاری ٹولا جیہڑا نا، ایہہ کی کردا پیا، کجھ فیک ویڈیوز گردش کردیاں پئیاں نیں، فیک تصویراں گردش کردیاں پئیاں نیں۔ ایہہ ولاگ تھوڑا لمبا ہو گیا، آپاں اگلے ولاگ چ تہانوں دسدے آں ساریاں چیزاں۔ فی الحال ایتھوں دیو مینوں اجازت، اگلے ولاگ چ ملاقات ہوندی اے، اودوں لئی اللہ نگہبان۔